بڑا اثر پایا ہے ہسٹری تے، تاریخ بدلی ہیگی آ۔ تے اس کر کے میں اپنے آپ نوں خوش آں، بڑا سمجھدا ہیگا خوش قسمت کہ اینے لکھاری آ۔ ہاں جی۔ تے اچھا بھراوو، میں اپنی زندگی دا کچھ حصہ لایا ہے۔ جس طرح ایس ویلے نا سرکار تلی ہوئی ہے کہ اسیں جیہڑا سنگھرش ہے نا، اوہ رہیا آدیواسیاں دے وچ، بھئی ایہدے وچ، ہاں جی، ایہدے چ ماؤوادی جیہڑے ہے نا، اوہ آ کے ساری خرابی کر رہے آ۔ تے اچھا، ہن اوہ کہندے ہیگے کہ ماؤوادی جیہڑے ہے، تسیں ہور وی کوئی آؤ، اسیں اوہنوں وی اپناواں۔ وی اسیں تے صرف پولیس تشدد دے خلاف اک کمیٹی بنائی ہے، تے جیہڑا اس کمیٹی دے آ کے حمایت کرے تے پولیس تشدد توں لوکاں نوں بچا کرے لوکاں دا، اسیں ہر کسے نوں ویلکم کردے ہاں۔ تے پر جیہڑے نیں سب توں ودھ جیہڑے اوہ ایہہ دوسرے نکسلائٹ یا ماؤوادی ہی کردے۔ اچھا، تے جداں میکسم گورکی ہے، اوہنے کتاب لکھ کے جیہڑا روس دا ریولوشن ہے نا، اس نوں چانن کر کے دکھایا ہیگا پوری طرح جداں ہویا، اوہدا نقشہ کر کے۔ تو اس طرح دے کوی لوک ہے، اوہ زمانے نوں اگوائی دیندے ہیگے۔ تے یعنی کویتا دے وچ ایہو جیہی، یعنی اوہ جگ پلٹاؤ ہوندے آ۔ تے جنے کوی کسے لہر دے سپورٹر ہون گے، جے اس نوں کسے لہر دی امداد دین گے، اونی ہی اوہ لہر جیہڑی آ عام لوکاں چ جائے گی تے اوہدے چ زور، اوہدے چ فورس آئے گی۔ تے اچھا، ہن ایس ویلے جیہڑا آدیواسیاں دے اتے دھکا ہو رہیا ہیگا، سرکار کہندی ہے اسیں ایہنوں نیست و نابود کر دیاں گے۔ ایہہ جیہڑا دوسرا ہوم منسٹر ہے چدمبرم، اوہ وی کہندا اسیں ایہناں دا رہن نہیں دیاں گے نام نشان۔ لیکن جیہڑی اس دا پہلاں وی ٹیسٹ ہو چکا ہیگا کہ جدوں ایہہ بنیا سی نا، نویں کانگریس ہوئی آ، پارٹی کانگریس، اوہدا ہال بنیا سیگا۔ اوہنوں بندے بندے نوں 2 مہینے لگ گئے۔ اوہدے چ اک بنیا سیگا میڈیکل روم۔ اچھا، اوہدے وچ ہور بہت سارے بنے سی تے چیلنج کیتا سی سرکار نے کہ اسیں نہیں ہون دیاں گے۔ تے دوجے پاسیوں چیلنج سی کہ اسیں کراں گے۔ تے اس ویلے ایہہ جیہڑے دوئے چیلنج سی نا، ایہہ اسیں کر نہیں دینی۔ لیکن 2 مہینیاں دے وچ ہال وی بنے، سب کچھ ہویا۔ تے سرکار دی CID نوں کچھ پتہ نہیں لگا۔ جداں انھے ہوندے آ، اوہناں نوں کچھ پتہ نہیں لگ سکیا۔ تے جیہڑے سیگے آدیواسی، اوہناں دے بچے بچے نوں پتہ سی وی کتھے ہال بن رہیا تے کتھے کتھے کی کچھ ہو رہیا۔ اک لکیر کھچ ہو گئی سی، یعنی انقلابیاں وچ تے انقلاب نوں دباؤن والیاں چ اوہ لکیر۔ اچھا، ہن ایس ویلے سرکار نے اپنا بندوقاں دا رخ جیہڑا ہیگا، اوہ لوکاں ول کر دتا ہیگا۔ بھئی اسیں، جداں چدمبرم وی کہندا ہیگا بھئی اسیں صفایا کر دیاں گے، لیکن ایہہ اوہ لکیر کھچ ہو گئی آ۔ لوک جیہڑے دنوں دن ایہہ جیہڑے انقلاب ول نوں آ رہے آ، کیونکہ لوکاں نے دیکھ لئے ہیگے آ 75 سال جیہڑے آ پارلیمنٹ واد دے، بھئی اس نے غریباں نوں ہور غریب بنایا ہے، امیراں نوں ہور امیر بنایا ہے۔ ایہہ سارا لوکاں نے میلہ دیکھ لیا ہیگا تے ہن لوک تبدیلی چاہندے ہیگے آ۔ اچھا، تے اوہ جواہر لال یونیورسٹی دے منڈیاں دا اک وڈا گروپ اوتھے گیا ہے دیکھن واسطے بھئی اصلیت کی ہے۔ اوہ جے یونیورسٹیاں دے منڈے تہاڈے نال آ رہے نیں تے سمجھو کہ تسیں جیہڑے آ اوہ جت ول نوں ودھ رہے، لکھاری تہاڈے ول آ رہے نیں، تسیں جت ول نوں ودھ رہے ہیگے آ۔ تے چدمبرم دی جیہڑی گل ہیگی آ، ایہدے الٹ ہوئے گا کہ جیہڑے کہندے نا وی اسیں ختم کر دیاں گے، اوہناں دا خاتمہ ہوئے گا، اپنا خاتمہ ہوئے گا اوہناں دا۔ کیونکہ اک پاسے لوک، تے سب توں وڈی فورس لوک ہے، اک پاسے لوک تے اک پاسے سرکاری بندوقاں۔ سرکاری بندوقاں لوکاں دے نالوں زیادہ تکڑیاں نہیں، زیادہ مہانتا نہیں رکھدیاں۔ میں بس ایہی کہنا۔